دھپ کیڈی ڈاڈھی آ گئی، اللہ معاف کرے۔ اندر وڑی ہوئی اے، اندروں نکلدی نہیں پئی کوڑا، بھئی چلو رل کے دے لوے۔ نہیں، گھر آلے دی ودھی ہوئی اے۔ تے جس ٹائم میں دی طبیعت فریش کرنی اے، اس بالکل صحیح وی ہو جانا۔ اوندے گھر آلے نوں شعور ہی کوئی نہیں، تمیز ہی کوئی نہیں۔ تے میں اونوں آکھاں چا بھئی میری بھرجائی شودی، پر پہلے تے توں اوندی میرے نال نہیں بندی، جیندا نام ملنگی۔ ہاں جی، کی کردی ودی ایں؟ بڑیا چپ کر کے جھاڑو دتا کر، کھپدی رہنی ایں۔ بڑیا راتی ہنیری آئی اے، تینوں پتہ اے احمد شیر کیڈی ڈاڈھی ہنیری آئی اے۔ تے گند ہی گند مچے پین، کوئی سو واڈھی گواڈھی یا کوئی رشتہ دار آ جاندا اے بوہے تے، او آکھسن اے دو رناں ہن، بلکہ دو وی نہیں، ترائے۔ تے انہاں دی جیہڑا ہے شعور ہی کوئی نہیں۔ او تیری پتریر وی اساں کولوں نہیں آ کے نگلدی۔ تے او کدے ن؟ پتریر صاحبان تیری تاں ہلے آئی کائی نہیں۔ ہلے مینوں لگدا اے اونوں بھکھ کائی نہیں لگی ہونی۔ جس ٹائم اونوں بھکھ لگنی اے، اس کوئی نہیں ویکھنا، اس ٹائم اس نکل آنا۔ تے تیری بھرجائی، او اپنے کمرے چ وڑ کے پئی ہوئی اے۔ تے اونوں اٹھا لینا آہی، توں لکھیا دینا کوئی، اللہ معافی دیوے۔ کتور آنے اس گھر دے وچ، یا ذمہ داریاں ساریاں تیرے سر تے؟ میریاں ذمہ داریاں نہیں، لیکن اس دیاں وی ہن، لیکن میں پتہ نہیں نا کس گل توں چپ ہاں۔ دوسرا میں تینوں ہک گل ہور دساں، جیہڑا تیرا بھرا اے، ہاں۔ اے اس دی ودھی ہوئی اے تے اس ودھائی ہوئی اے۔ تے باقی جیہڑا تیرا ایہو ملنگا صاحب اے، اس ہن میرے کول جھل بہنیاں نہیں۔ کیوں؟ میں نا عنقریب اینوں ٹھوکنیاں۔ وڈا بھرا اے میرا، کی آہندی پئی ایں توں؟ او توں لحاظ کردا پیا بھئی میرا وڈا بھرا اے، اس کدی تیرا لحاظ کیتا اے؟ تے کی کیتا سوں؟ ایہو تاں تینوں پتہ کوئی نہیں۔ اپنی سوانی ہوندیاں او بندہ میرے تے غلط نظر رکھدا اے۔ اے کی آہندی پئی ایں توں؟ میں جو آہندی پئی ہاں، میں صحیح آہندی پئی ہاں۔ واقعی نادیہ، توں اے صحیح گل کردی پئی ایں؟ تینوں جھوٹی لگدی پئی ہاں؟ میں تیرے کول جھوٹ بول کے کی لینا اے؟ کی پاگل تینوں؟ میں کمرے چ بہواں، او اپنی سوانی ال نہیں جاندا، میرے کمرے چ آ جاندا اے۔ حالانکہ اے کوئی اس نوں کرنا چاہیدا اے۔ باقی میں چلھے تے بیٹھی ہاں، بھرجائی، اے ٹٹولے ماردا اے مینوں، غلط غلط جگہ تے ہتھ رکھ کے منہ تے مارنی اے۔ کیویں میں اوندے منہ تے لاواں؟ میں پہلے تینوں آگاہ کیتا اے کہ ہن اس کوئی حرکت کیتی نا، تو مینوں اجازت دے چھڈی، ہن اوندا میں تینوں آہندا پیا، ایہو جی حرکت کرے تاں بتھاڑ تے ماریں، تاکہ بندے پچھن بھئی کی رولا، کیوں چاٹ ماری اے، تے مڑ میں دس سکاں بھئی اس اپنی بھرجائی نال اے حرکت کیتی اے۔ احمد شیر، اوندی سوانی سوہنی سنکھی اے، اوندی سوانی دا اتا لما قد، کوڑی وی کائی نہیں، بھئی میرے تے او لائناں مارے۔ پر سوہنی ہووے یا کوڑی ہووے، میں اوندا نکا بھرا ہاں تے توں اوندی نکی بھرجائی آ۔ سمجھ آئی اے نا؟ او میں اگے اوندے نال نہیں نا کیتی، اگے میں اوندیاں کیتیاں برداشت، ہن میرے کول برداشت نہیں ہوندا۔ برداشت کردی رہسیں تاں اگاں اگاں ودھسی گیا، حیوان بن جاسی گیا۔ ودھنا کی اے، او تاں ودھ چکیا اے۔ ہن تاں بلکہ اس مینوں دھمکی وی لائی اے۔ اگر میری عزت نال گل من لئی سے، میرے نال سیٹنگ بنا لئی سے، تے اس گھر وچ ودی رہسیں، میں تینوں رہن دیساں۔ جے اگر میرے نال سیٹنگ نہ بنی سے، تے میں تیرے تے انتہائی گھٹیا تے گندا الزام لا کے تینوں اس گھر چوں دفع رائٹ کروا دیساں۔ میں اونوں ٹکر لینا۔ او ہے کدے؟ مینوں نہیں پتا کدے۔ ڈھور اے تے ڈھوراں چ ہی لبھنا اے۔ میں ایندا علاج کر لینا۔ ہن میں ویہنی آں ملنگی، توں کیویں میرے نال پیچا لاندا ایں؟ توں تاں اخیر کیتی ہوئی آ، تینوں تاں میں چنگی نہ لگدی پئی۔ توں جیہڑی گل بات ہووے آ، او میرے تے لا دیندا اے۔ تیری رن غلطی کردی آ، تے آہندا اے، نادیہ توں کیتی اے۔ تے احمد شیر توں علاوہ توں میری بڑی واری بےعزتی کیتی اے۔ بےعزتی دا بدلہ وی ہو جاسی۔ باقی جیہڑی اے بوما لیاندی اے، اے جیہڑی سوہنی ہیر، اے وی اس گھر اچ کدے رہنی اے؟ اے وی اڈی لیکھے۔ اینوں میں اڈا دیونا ہن۔ ہن میں ویکھساں بھئی اے کیویں اندر وڑ وڑ کے بہندی اے میڈم۔ او خیر ہووی۔ شودیاں دی خراب صاحب ہو رہا ہن۔ کی بن گئی؟ اے کدوکنا توں جانور بن گیا انساناں توں ہٹ کے؟ کدوکا جانور بن گیا؟ ہاں۔ تے کی بنے؟ میں تاں آہندا ہم جانوراں چ رہ کے تے کوئی نہ کوئی انسانیت تیرے چ باقی ہوسی۔ ہاں۔ پر توں تاں جانوراں چ رہ رہ کے توں جانور ہی بن گیا۔ تے مڑ جانور ہی بن گیا، حلال شے آ، پٹھے باڑے کریندا ہویا تے ویکھ ہن تے کراں مٹی چا چا کے پراں سٹی، تینوں تاں مڑ چنتا کائی نہ ہوئی۔ اچھا، تینوں ہن سارے جہان دی چنتا ہوئیاں۔ مال دی وی چنتا ہوئیاں، اپنی رن دی وی چنتا ہونی، تے میری رن دیاں وی اگاں ہن چنتا توں رکھن لگ گیا۔ میں تیری گل دی سمجھ نہیں آندی، توں ایدوں آیا تے توں اپلے آیا گلاں۔ مینوں تیری گل دی سمجھ بڑے عرصے دی آندی پئی ہے، سمجھ آئی ہے نا؟ آ گریبان تک مینوں تیریاں عادتاں تے تیریاں گلاں لے کے آئیاں۔ او بے شعوریا، میں تیرا وڈا بھرا تے کیہڑی بدانتی تے لگ کھلوتا؟ توں وڈا بھرا بنیا کھلوتا ہے۔ تے رن تیری نوں میں کی آکھیا؟ میں اپنے کم تے ودا۔ کی ہوندی ہے بھائی، نے پتا ہے تے اونوں چھیڑ خانی کردا ہے، حرکتاں کردا ہے۔ اوئے ہوئے ہوئے، اے کہیں تینوں او صاحب دسیا؟ اے مینوں وی پتا ہے کہ پہلے دن توں تیری تے اوندی نہیں بندی۔ تے ہن توں اوچھے ہتھ کنڈے استعمال کردا پیا۔ میری گل سنو رن مریدو، میں اس نال کائی نوں گل کیتی، او میمن نال میں کیہڑی گل کرنی؟ میں اپنے سارے دن پٹھے باڑے تے ہوناں۔ میں تینوں سمجھیندا پیاں۔ ہاں۔ اپنی عزت جیہڑی ہے نا، اپنے وس ہوندی ہے۔ تے ہن او نہ ہووے بے تیرا اس گھر دے وچ، اے پورے تھیں دے وچ، علاقے دے وچ نا، ہاں، عزت دا جنازہ میں کڈھ چھڈاں۔ او جاوی جنازہ جناب چوں میں بھیڑا کرنا، ساری دیہاڑ کر کے تو لکائنا، کھوائنا، میری رن شودی ساری دیہاڑ کم دھندا کرن دی۔ بس کر، پئی ہوئی آ، ہن سارے ہتھ چکا صفائی کیتی ہے۔ گردے چ پیڑ ہے، اس نہ باج بہو کر دے تے تینوں میرے ذاتاں والی پیڑ انہیں دوواں نوں۔ آئندہ واسطے میری سوانی النگل کیتی ہے۔ ذاتاں جناب چوں۔ میری سوانی النگل کیتی ہے، ہاں۔ پوری بانہہ لاہ چھڈسی۔ میں اسے کھوکھوں رنگ چھڈنی جس گل تے لگی۔ چلو ہن کر کے ویکھی، میں تینوں دساں۔ ایڈا مینوں بدانتا سمجھی کھڑی آ کہ مینوں چھڈیندا۔ لعنت ہے تیری سوچ تے، تیرے دماغ، تیرے عقل تے۔ لعنت ہے تساں دوواں دی زندگی دے اُتے۔ ہن میں اگے جیہڑا گل کرے میں تیرے کھوکھاں دا رنگ، کھوکھاں رنگ چھڑے سجنے دیاں۔ تو ہوئی سدھا کوئی نہیں۔ کی ہونا؟ تیرا جیہڑا باپو ہے نا تے میرا، اون دے کول جا کے گل کرینے آں۔ اتھے مکسی گل بھئی ہونی کی ہے تے ہویا کی ہے۔ چل ٹر میرے نال، ٹر میرے نال۔ لوسی ہے تو اوہدی گل تے لگو ہویا۔ لاتی بابا، ایں آ گا۔ منہ تو لتھی لو، اتھے کوئی کرے سی کوئی۔ زیادہ بھونکن دی نہیں ضرورت تے ودھن دی نہیں ضرورت۔ حیا دی، حیا دی پکڑ۔ Hello, hello, hello. یار۔ ہولے بول۔ ہاں، میں وڈا ہوں، میرا احترام وڈا کرے۔ در بے غیرت۔ تینوں تمیز کائی نہیں۔ پچھوس، پچھوس، کیوں میں چھک کی ہویا؟ تیرے گھر دے وچ میرا پیو نواں شروع ہو گیا ہے کھاتا۔ کیا کھاتا؟ اتھے بھرجائیاں نوں ہی چھیڑدے پین دیر۔ گل کر، ہیں؟ تو چھیڑیا؟ میں اس سالوں اک واری، 100 واری چھیڑیا سو، کول جا کے بہندا تے اوندی بانہہ نپ لینا، ایں کرنا، ایں کرنا۔ لے، لعنت۔ آ لو، میں مراں تے شالا کڑکن جناب چوں، جویں اج دا دیہہ پہ جاندا، میں ابا مان جاویں، میں کدی اس نوں بھیڑی نظر نہیں ویکھی۔ او کوڑی ہے، او اپنے اُتے الزام لیندی پئی ہے۔ او گل تاں سن۔ تسی دو بھرا ہو، بڑے تسی کی کریندے پئے ہو؟ میں میرا پیو سدھی تینوں گل دساں، ہن میرا اس شخص نال گزارا نہیں ہے۔ جتھے عزت نہیں نا، اتھے میں اگ لاونی ہوئی ہے رشتے نوں۔ کوئی نہیں، میری آ سوانی شودی کہ پرسوکی ہے، گردے چ پیڑ اندر پئی ہے، ایہدی سوانی اج بہو کر کے دتی ہے، تے دمے جے نے پھلیاں لا لا لا، شیطانی دا مڈھ بدھی ودی شیطان۔ آ واہی کلی ہے۔ منہ بند کر، او تے بھونک نہ، بھونک نہ بے غیرتا۔ اوقات تے رہ کے گل کر۔ پتر، توں دس۔ پتہ نہیں کھول کے دسدا پیا ہے یا نہیں دسدا پیا، لیکن میں تھانوں کھول کے دسدی ہاں ساری گل، کیونکہ ہوندا تاں میرے نال ہے نا، پتہ تاں مینوں ہے نا ڈھیر۔ توں وی باہر نکل جاندا ہے، کدی اپنے کسے بیلی کول جا کے حقہ چھکن لگ گیا، کدی کسے کول حقہ چھکن لگ گیا۔ ہولو ہولو، اے گلاں چھک کے نہیں کرن دیاں۔ ابو، اگے میں ہولی کراں امو، لیکن ہن میں اس توں وی ڈھیر پورے تھیں چ اعلان کرنا ہے۔ توں تاں آہندا پیا نا بھئی گھر نہ چھک کے بول۔ میرا پیو، اس دی چنگی بھلی سوانی ہے۔ یا اے کوارا ہوندا مڑ وی مینوں چھیڑن لگا سوہنا لگدا، لیکن سوانی دے ہوون دے باوجود اس مینوں دو ترے واری غلط غلط جگہ تے ہتھ لایا ہے۔ او بے غیرتا۔ ہن میرا بے غیرتا۔ او اے تاں سچی گل ہوئے۔ مینوں تے شک پوندا ہے، ایندی سوانی وی ایندے نال رلی ہوئی ہے۔ میں اوندے نال کوئی گل کراں تے او وی اگوں مینوں چھیک آنا بولیندی۔ میرا پیو، ایہو چاہندے ہن بھئی ایتھوں رن مرد نکل جاون۔ کیوں؟ جویں اے حصے وار ہے، انجے توں حصے وار ہے، سمجھ آئی؟ تے میں تے راج کسے دا نہیں چلن۔ میرا کوئی حصہ بننا نہیں، حصے دی من۔ او کلوکی بے ہوش پئی، او شودی دے گردے چ پیڑ، اے جیہڑی پیندی دی رن دی صلاح رلی ہوئی، اے جیہڑی اے ساڈے بندے پھڑیندی پئی، اے ساڈے بندے پھڑیندی پئی۔ مڑ میرے کول، مڑ میرے کول؟ او بے غیرتا، او بے غیرتا۔ آمن شیر، میری گل سن لا۔ چھوہر کیتی اے گل۔ میں اوہدی گل تے اعتبار کریندا پیا۔ ابا، مینوں اونج آکھ بھئی اس گھر وچوں دفع ہو جا۔ میں او کیوں دفع ہو جا؟ میرا پت۔ لیکن اس بندے نوں میں اپنے پیو دا رتبہ دیندی ہاں۔ دفع ہوویں جیہڑے تینوں ذلیل کردے نے، تنگ کردے۔ دفع آپ ہوئے، 12 ٹالن دے آکھے لگا رہے تو میں تینوں آرام نال، آرام نال۔ او خدا دا نام منو، میں کیوں آئی تو اگے ماروں ہو؟ او تسی کیوں آپس وچ بکی پمدے پئے ہو؟ انشاءاللہ پٹی جاویں جناب، تو ساڈے گھر پٹی تو جاویں۔ ہاں؟ اس نوں تمیز ہی کوئی نہیں وڈے چھوٹے دی۔ میں پیو چھٹی آئی دے تے میں اس تو تاج پچھوں۔ تو انگل تاں کر کے ویکھ، تیریاں میں اکھاں بند چھڈنیاں نیں۔ ہک منٹ۔ واہ واہ، میری جان تیرے واسطے ودی ہے مریوان کان۔ تسی آپس وچ کوئی نہ لڑو۔ ہاں۔ میں نہ مکالی بندی ہاں وچ۔ میں جاندی پئی ہاں۔ کیوں جاندی پئی ہے؟ کیوں؟ میں ایتھے کی کرنا ہے؟ میں وی تیرے نال جاساں۔ گل سن۔ میں ہاں نے، میں ہنے انصاف کر لیساں۔ تو چپ کر۔ ابو، کیہڑی شے دا انصاف ہوندا پیا؟ میں گئی آ میرا پیو، سدھی گل ہے۔ اگر میری سوانی نال اے نا انصافیاں رہیاں نا تے اے وگ گئی۔ ہاں۔ تے راہنا میں وی کوئی نوں، میں موئے تائیں تے نہ ویساں گیا تو۔ تے سارے تے میں ٹوٹے ٹوٹے کر چھڈے ساڈے گھر۔ اے میں تے اوئے، ہک منٹ۔ تیرے او خدا دا نام منو۔ او مینوں جیون دے، او بے غیرتا۔ میں ہن گڈی دے سر تے مر، مر۔ ماشاءاللہ، مرنی جناب کے، اے دوویں، دوویں مرنی۔ اوئے آ لے، او میں کدے جاواں؟ اوئے تے میں پتر دے وی رل کے نہیں کھاندے پئے، کی؟ میں، ابو، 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 میری گل سنو۔ میرا کوئی قصور نہیں۔ میں اینوں بڑی واری سمجھایا ہے، ملنگی، میں تیری بھرجائی ہاں، او وی نکی بھرجائی۔ توں جیہڑیاں حرکتاں تے لگا ہویا ہے، اے حرکتاں صحیح نہیں۔ توں شادی شدہ نہ ہوویں تے تیرے منہ تے حرکتاں سوہنیاں وی لگے نا، لیکن جدوں اک بندہ ابو شادی شدہ ہے، اس دے باوجود اس میرے نال میرا پتر، اس گل دی معافی دے۔ ابو، میری گل سنو، تسی میرے کول معافی نہ منگو، مینوں شرمندہ نہ کرو۔ تہانوں پتہ ہے اس چیز دا بھئی چار چگرد ساڈے شریک بیٹھے۔ شریک بیٹھے نے، بالکل۔ اگر انہاں تیکر گل اپڑ گئی تاں کیڈی ساڈی گھٹدی ہے، کیڈی بے عزتی ہے۔ میں تاں کدوں دا ہی نہیں رہنا، انہاں آکھنا دو بھرا۔ تو جاوے نا، ایندی رن اندر پئی ہے، اوندے نال گل کر کے اس اپنے گھر والے نوں پٹا پاوے۔ میں کریندا۔ اللہ میری توبہ۔ حیدر، تیرے مگر ایڈے میں چوچلے کردی پئی آں، تیرے مگر ایڈے ڈرامے رچیندی پئی آں، تے ہن توں میرا ہو کے رہویں۔ اے نہ ہووے تے میں ایدے وی وگڑا رہواں اپنا سارا کجھ، تے ہٹ کے توں وی میرے نک تے ماری کھلوتا ہوویں۔ پر لگدا نہیں مینوں بھئی توں میرے نک تے مریسیں۔ تے نالے ویسے وی میں تے چاہندی ہاں مینوں طلاق ہووے تے تیاں نال شادی کراں تے اپنی زندگی سوہنی بسر کراں۔ ڈو مینوں چھیڑے تاں سہی، ایندیاں میں نساں نہ بھنیاں تاں میں انہاں نوں اٹی اٹی نہ کراں تے موڑ دی گل اے۔ توں مینوں آکھیا، جویں جویں آکھیا یا، اونجے اونجے کردی پئی آں تے اونجے اونجے ہوندا وی پیا اے۔ کوئی آہندا پیا میں ٹرک ہیٹھ سر دیوں ہاں، کوئی آہندا میں گھر چھڈوں ہاں، کوئی ابا شریف پٹدا پیا، او آہندا پیا میرے دو پوترے نے، او رل کے نہیں کھاندے پئے۔ جویں تسی کیتی آ نا شودے حیدر دی بھین نال، اونجے میں تہاڈے نال کرنی ہے، کیونکہ میں حیدر نوں پیار کردی ہاں۔ او چھورے۔ جی۔ اورے باہر نکل نا۔ جی ابو۔ توں مینوں گل دسو۔ جی۔ تساں کی تماشا بنایا ہویا؟ کی ابو تماشا؟ کتا وی بہہ تے پوچھلی ہلا کے بہندا ہے۔ تے توں سوانی ہے، ہیں؟ توں اپنے مرد دے آکھے لگی ہوئی ہے۔ اے کی تماشا بنیا ہویا؟ اے ابو، مرد دے آکھے کی؟ کل دی میری طبیعت خراب ہے، میرے گردے چ درد ہے، تے انہاں نوں میں آکھیا دوائی لے کے دے، انہاں مینوں دوائی وی نہیں لے کے دتی، مڑ میں سوں وی نہیں سکدی۔ اچھا، اچھا۔ تے اچھا۔ میری طبیعت خراب ہے، میں نہیں جھاڑو لا سکدی، تیرے گردے نوں پیڑ ہے؟ ہاں جی۔ گردے نوں۔ تے توں مینوں اے دس، مرد نوں نہیں روک سکدی؟ او جو جا جا منہ مریندا ودا ہے، او میری نکی نونہہ نال او چھیڑ خانی کیتی ہے، تینوں اے سُر کائنی آئی؟ ابو، میں اوندے پچھے پچھے تھوڑی آں، اونوں شرم آونی چاہیدی ہے، ڈب کے مرنا چاہیدا ہے، بھرجائی دے نال چھیڑ خانیاں کردا ہے، نامراد آدمی ہے۔ میرے چ کوئی کمی ہے جے مطلب او باہر منہ کتے والی کار منہ ماردا پھردا ہے؟ ہن جیہڑی کار کرنی ہے نا میں تہاڈے نال، اے ملک ویکھنا۔ ابو، ایہدے چ میرا مڑ کی قصور ہے جیہڑا تسی میرے اتے چڑھائی کیتی ہوندے؟ ہن او جاندی پئی ہے، نادیہ آہندی ہے میں رہندی نہیں اتھے۔ او میرے پلے تساں کی چھوڑیا ہے؟ ابو، جیہڑا میرا قصور ہے، میرے ذمے لاؤ نا۔ ہن ملنگی تے میں پچھے پچھے تھوڑیاں منتاں تے میں ڈھوراں چ ودا تے میں کم کریندا ودا تے پٹھے کپن گیا ودا۔ او میں اوندے پچھے پچھے تے راکھی تھوڑی بیٹھی ہوئی ہاں۔ چلو ٹھیک ہے، توں نادیہ نال میں تے کدے گل ہی کائی نہیں کیتی، میں الٹا گل کراں تے الٹا توں کرنی نہیں کائی نہیں، سمجھ آئی؟ تے میں تے کرنی کائی نہیں، تے ملنگی نے میری ذمے تے نہیں نا، ملنگی ہن جو کجھ کردا پھردا ہے۔ میں تے رسپانس ہی ملنگی نہیں دیندا۔ چلو، جیہڑی کار ملنگی کیتی ودا نا، تے جیہڑی کار ہن اوہدے نال میں کرنی ہے۔ میرے نصیب پھٹ گئے تے ملنگی نال میری شادی ہو گئی، میرے گھر دے کنجراں وی میرا نہ سوچیا تے ہن اگوں او وی مینوں سدھا رویہ نہ دے، میں ڈب مراں۔ چلو ٹھیک ہے، میں ہن سدھا رویہ دیوں گا۔ تسی دیو سدھا رویہ، اوندے نال جو مرضی کرو، جیہڑے ویلے میرے نال اے سلوک ہے تے میں اوندے پاروں کیوں ولنا ہے؟ توں انج کرنا ہے، آ تیری گردے دی پیڑ ختم ہوئی، آ بہو کر دتی کر، بھانڈے دھوتے، او نوکر ہے تہاڈی؟ ابو، میں طبیعت صحیح ہو جائے، میں سارا کم بھرجائی نال کروا لیساں۔ تماشا بنیا ہویا ہے۔ عجیب ماحول ہے، ہک اتوں دوائی نہیں گھن دیندے، ہک او ملنگی تے ساڈے پیش پا چھڈیا نے۔ او نکما، اللہ جانے ساڈے چ کیہڑی کمی ہے، جیہڑا او بھرجائی دے پچھے لگا ہویا ہے۔ میرے کنجراں نوں وی میری خبر کوئی نہیں۔ اج میں کردی ہاں انہاں کنجراں نوں فون، انہاں نوں میں آہدی ہاں، میں تاں اتھوں لے کے جاؤ، میں تاں اتھے خود رہندی نہیں۔ عذاب میری گچی چ پایا ہویا نے مڈھوں دا۔ اے ساڈے گھر کھچ خانہ شروع ہو گیا۔ سوانی مڈھوں نہ کوئی گل ہونی نہ بات ہونی، کیڈی شیطانی گھول چھڈی اس۔ نہ کجھ بھلا اس چ نہ آپ چ، ویکھ پیو ہی الوتھاں نال مینوں کھڑو ہو گئے۔ ساری دیہاڑ میں کنجر کر کے انہاں نوں کھوائی نے، مینوں کھادے دا ایہو سب دیندے نے۔ ہن کیوں کھپدے بیٹھے ہو اتھے بہہ کے؟ نہیں کھپنا، اپنی قسمت نوں روندا دھوندا بیٹھا۔ ہن مڑ کی ہو گیا؟ ہن سنی نوں گل او۔ ہاں، میں سن لئی ہے۔ بھرجائی میری بولی ہے، تے اپنے گھر والے نوں پئی آہندی، جیہڑا تیرا بھرا ہے نا، او میرے نوں بھیڑیاں نظراں ویہدا ودا۔ نہ میں اونوں کدی ڈٹھا، نہ اس نال میں کدی ہاسا مذاق کیتا۔ میں دمی اٹھینا، میں ساری دیہاڑ میرے ہتھی داتری ہوندی، میں کار کتر کے انہاں دے اگے رکھینا، تے مینوں کیتے دا ایہو عوضا دے چھڈے نے۔ ملنگی، ایہہ گل میں وی سنی ہے۔ ہاں۔ ابو میرے نال وی ایہہ گل کیتی اس۔ ٹھیک ہے، میں آکھیا، ابو، میرے تے 3 دن ہو گئے، میرے تے گردے چ درد ہے، میں تاں اندر پئی ہاں، میرے کولوں ہک دن کم نہیں ہویا۔ اے توں کی چکر چلائی پھرنا ہے تے کی مینوں دنیا آہدی ودی ہے، میرے چ کیہڑی شے دی کمی ہے؟ تیرے وچ عقل دی کمی ہے۔ جے تیرے وچ عقل ہوندا تاں گل نوں ویکھ کے سوچ بھئی میرا گھر والا تاں مڈھوں اج توڑی ایہو جہی گلاں دا اس نوں چسکا ہی نہیں کدی پیا، ہیں؟ چسکا نہیں پیا، ملو گلاں کردا ودا، تائیں چسکا کوئی نہیں پیا، اے کوئی خبر ہی کوئی نہیں، توں میں دس بھلا۔ ہن توں کی آہنی، توں کی ہے، توں دس۔ میں کی آہنی ہاں؟ ہن میرے چ کیہڑی شے دی کمی ہے؟ میں اپنے کنجراں نوں سداں پچھوں کہ میرے پلے کی نکما پا چھڈیا جے؟ میں اگے اگے تھکیا ودوں آ ڈرامہ۔ نہ دوائی لے کے دیندے ہو، نہ تہاڈے رولے مکدے نے، میں کدے جاواں؟ دوائی پرسوں تینوں کہ بوتل 1800 والی لوائی ہے۔ ملنگی، میں اس بوتل نال کائی نہیں فرق پیا۔ چلو ہن تینوں میں زہر دی پڑی دینا۔ موٹی۔ زہر دی پڑی دیو، ساڈی جان چھٹے۔ بوک بند کر، میں تینوں بار بار آکھ بھئی، اگے زبان نوں کوئی۔ اے ہتھ چلا کیہڑی کیہڑی گل ہوندی ہے؟ جیہڑے ویلے ویکھو ٹانڈے بھن لے تے جتیاں چا لئیاں۔ اگے میں کیا تھکیا ودوں، پتہ نہیں کیہڑی گل۔ میں کی تھکی ودی ہاں تیرے توں؟ کی بنیا نے پتریر؟ یار، ساڈی گھر دی گل ہے، توں اپنا کم کر۔ او گھر دی گل ہے تے مڑ گھر مکا ہووے، ایتھے رڑے تے کیوں مکیندے پئے؟ تے اسی جتھے بہویے اسی رن مرو دا یار، میں ساڈا اے کنجر خانہ پیا ہی راہونا ہے پوری زندگی دا۔ او بھرجائی پتریر ہن میرے، میں انہاں نوں جاننا چنگی طرح۔ ہاں۔ اے ہن سارے انجے بے پیوے جئے۔ کنجر خانہ میرے پلے پے گیا، پوری زندگی مکنا ہی کوئی نہیں، لگدا پیا ہے۔ اسی بے پیوے آں، تسی پیو والے ہو۔ بھرجائی، تینوں میں اک گل دساں۔ توں جیہڑی ہے نا، اے تیرے میرٹ دے کوئی نہ، توں انہاں نوں کلی کرا، کوئی اپنے میرٹ دا لبھ۔ او میرے کنجر نوں آئی ملنگی نظر آیا، آکھے بندہ بڑا سلجھیا ہویا، چگا تے کم تے کار تے یہ تے وہ۔ دوائی تے سان لے کے دے نہیں سکدا، انہاں کھے ساڈی کیئر کرنی ہے۔ دوائی، اوہا دوائی بھیں جے، اوہا دوا، کوئی ہور ہی گل لمدی دوائی توں بنا۔ میں اج انہاں کنجراں نوں فون کرینی آں۔ انہاں کنجراں نوں کر چھڈ۔ میں سدینی آں انہاں نوں کہ میرے جیویں پلے پایا ہویا، میرے مگروں لاہو۔ مگروں لاہو، مگروں لاہو، توں وی لاہو، میں شیر ہی لایا، میری بھرجائی وی۔ کوئی میرے مکاون دا تے مینوں دس۔ توں جا یار، اپنا کم کر، اپنا کم کر، ایویں دماغ نہ خراب۔ آ لے بھرجائی، انہاں نوں چھک کے رکھ۔ چھک کے رکھ۔ اے شریک۔ اج سن لئی، اے تیرا پتریر، ادھر سن لئی۔ او، توں جا دفع ہو اپنے گھر، منجی تے پؤ۔ توں اسے منجی دے لائق دی جدوکی آئی ہے، ایہو بوتلاں ہی لے کے ٹریا۔ اج اینوں کی ہے؟ اج اینوں ٹی بی ہے، اج اینوں کی ہے؟ اج ایہدے گردے دے جا فیل پن۔ توں جا، توں۔ منحوس میرے تے تسی پلے پے گئے، اللہ دی قسم ہے۔ پتہ نہیں کدھر رہ گیا، ایندی وی مینوں کوئی نہیں سمجھ آندی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او جی، ہک گل تے ہے نادیہ۔ تینوں نا گل سمجھاون دی ضرورت ہی کائے نہیں۔ ہک نکا جیہا آئیڈیا دیو تے جنگ توں آپے چھیڑ چھڑنی ہوندی۔ ہاں، مینوں کی آکھیا؟ تینوں میں مننا اودوں ہے جدوں توں اس گھر وچ فساد پوایا۔ بھئی میں من چھڈیا تے آ ہن اترا تے من چھڈیا تینوں۔ کی مطلب راہ تے من چھڑیا؟ او کی؟ تیرا جیٹھ صاحب جیہڑا ہے ملنگی، او تے سوانی آپس وچ آنی چمبا بنھی کھلے۔ تے چنگا بھلا بنھی کھلے آنی۔ چنگی گل اے، چمبا بدھی کھلوتے ہن۔ دمے نال بہوں وڈا ڈرامہ ہویا ای۔ ہلا۔ ہاں، پہلے احمد شیر تے ملنگی دی لڑائی ہوئی، اتوں ابے، احمد شیر تے ملنگی دی لڑائی ہوئی، ملنگی نوں بہوں چھٹیاں ای۔ اچھا۔ ہاں، بہوں کنجر خانہ پیا جیہڑی میں فلم دسی آ، اوہ ٹوری ہے، کوئی ہور ٹوری ہے؟ اے تاں مڑ میرے اپنے دماغ دی گل ہے، میں او فلم ٹوراں یا کوئی ہور ٹوراں۔ چلو، جیہڑی نالے ویسے وی توں امب کھا، گکڑاں نہ گن۔ بالکل، بالکل۔ میں جو امب لبھدے پئے ہن تے مینوں قسم نال چس آ گئی۔ دمے نال جیہڑا کڑاہ تائی کھلے نا دوویں راہ تے۔ مینوں آکھے پتریر ساڈا اپنا رولا ہے، اسی مکا لیساں، توں جا، جیہڑی اوہدی سوانی ہے لمی۔ میں انہاں کہیا، بھرجائی گل سن میری، ایہہ نہیں پتریر میرے تے بے پیوے رج کے آئیندی۔ انہاں کول جیہڑا نا کنی کرا پراں۔ چنگا کیتا۔ او وٹی وے تے مرڑی وے ملنگی میرے نال۔ مطلب توں میرے نال دا نکلیا، بلدی تے تیل سٹیا ای، ہے نا؟ ظاہری گل ہے، حق ہی انجے بندا۔ توں مینوں اے دس، چلو میں انہاں دی دور دی سہی، توں تاں کم از کم خون دا ہے نا۔ بالکل، اسے گل۔ تیری بہن نوں کیہڑی شے دی کمی آ؟ کسے شے دی کوئی نہ۔ جی ہاں۔ لیکن الحمدللہ تہاڈے گھر وچ وی سوہنا کھجدا ہے، سوہنا پکدا ہے، سوہنا گجدا ہے۔ کسے شے دی کمی نہیں۔ کسے شے دی کمی نہیں۔ تے کیہڑی وجہ توں تیری بہن نوں انہاں انکاریا ہا تے مینوں لیا آنے؟ پہلی گل تے ساڈے گھر وچ کمی ہوندی وی سہی تے میں دس بھئی پرنا کے تے اپنے گھر لے جاونی گا۔ تے باقی رہی گل اس ملنگی دی، تے ملنگی جیہڑا اس وی انکار چھڈی۔ ملنگی تاں انکار نہیں آ، حالانکہ شادی احمد شیر دی تیری بہن نال ہونی آ، تے ملنگی انکاری، میں نہیں لیندا، نہ اس گھر دی اساں نونہہ بناونی ہے۔ تے مڑ ابے وی انہاں دی اوہا گل آ۔ توں ویکھ اگاں ہوندا کی ہے۔ چلو۔ باقی میں تیرے نال ایہہ گل کرنی آئی، کنجر خانہ تے ڈھیر سارا پیا ودا۔ تے گل ہن طلاقاں تیکر آ جاونی ہے۔ واہ واہ، ایہدا مطلب ہے ساڈا پلان اے جیہڑا ہے او کامیاب ہویا کھلا ہے۔ کامیاب ہویا۔ ہن پلان بی دے بارے سوچیے۔ ہاں جی۔ تے اے نہ ہووے بھئی میں سارا جیہڑا ہے اجاڑ پجاڑ رہواں سارا کجھ، تے توں مینوں آکھیں، نادیہ توں کون تے میں کون؟ توں وی تاں اسے فیملی اچ ہی رہی ہیں، توں وی تاں اسے فیملی اچ ہی پرنی کے آئی ہیں۔ توں مینوں اے دس بھئی توں تاں چلو دور دی ہیں، تے میں انہاں دا اپنا خون نہیں ہوں؟ اے میں اتنا گند کیوں پھیلائی کھلاں؟ او مینوں ایڈا اپنے خاندان نوں بدنام کرن دی کیہڑی لوڑ ہے؟ تے میں تیرے پچھے کیتی کھلاں سارا۔ اے نہ ہووے بھئی اپنی بہن دی بے عزتی دا بدلہ میرے کولوں نہ لویں۔ نادیہ، خیر تاں ہی، میں تیرے کول کیوں بدلہ لینا؟ تیرا کوئی قصور ہے؟ میں جس ٹائم اتھے تیرے نال وسی ہوں نا، انہاں نوں لگ سر جاسی۔ بڑی انہاں نوں سر لگنی ہے۔ مینوں دس بھئی توں جو اپنا ہسدا وسدا گھر اجاڑنا تے میرے پچھے اجاڑنا ہی نا۔ تے مڑ میرے وچ ہی کجھ نہیں جے میں تیرے نال بے وفائی کراں۔ حالانکہ ویکھ حیدر، احمد شیر میرے منہ ولوں ویندا ودا ہوندا ہے، میری او ہر گل، ہر بات مندا ہے۔ اے اتوں اتوں کریندے ہی، اے لیپا پوتی سارے کریندے ہی نہیں۔ انہاں نوں اگلی گل یار ہن میں اتھوں نہ ہی پچھ توں۔ چلو، اللہ پاک خیر کرے۔ ہک واری تاں ہے میری سیٹی تے لگا ہویا، حالے تاں ہے جیہڑی گل میں منہ وچوں کڈدی پئی ہاں، او کردا پیا۔ تے مینوں نہیں لگدا بھئی او مینوں کدی طلاق دیسی۔ تے اس دا مڑ کوئی ہور ہی حل کرنا ہے، او کر لیساں۔ مڑ اودے واسطے کوئی پلان۔ بہرحال، ہک واری مینوں انہاں دے ٹبر نوں نا اٹی اٹی کرن دے۔ اے ہو گیا تے پچھے مڑ اے پھٹ پھٹ کے مرن، میں تاں خوش ہاں۔ اے جدوں تک اکٹھے نا، ساڈا پلان جیہڑا ہے نا، اے صرف کامیاب ہون دے، تے اس توں بعد جیہڑا ساڈا تریا پلان ہونا ہے نا، اودے وچ ساڈا فائنل راہ نکلنا ہے۔ اچھا ٹھیک ہے، میں جاندی ہاں۔ اے نہ ہووے بھئی او جیٹھ میرا میرے مگر منہ۔ بھلا ہو کے آئی، ایدوں تاں نہ آئی؟ نہیں، میں ایدوں آئی ہاں۔ ہن ایدوں ہی جاندی ہٹ کے جو ایدوں کھپدے کھلے نہیں، پتہ نہیں ہالی کھلے نے کہ وگ گئے نہیں۔ اچھا ٹھیک ہے، اللہ حافظ، میں جاؤں۔ نمبر آن کریں جا کے۔ اوکے۔ ویہنے آں بھئی احمد شیر، کیویں تیرے گھر وسدی نادیہ۔